جو اس پوری دنیا کائنات کا خالق، مالک، قابض، رازق، فعال لما یرید، اور ان اللہ علی کل شیء قدیر۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص رحمت اور بخشش دیاں دعاواں صحابہ کرام تے، تابعین تے، تبع تابعین تے، اولیاء کرام اور علماء دین تے۔ گرامی قدر سامعین حضرات، اللہ رب العالمین نے اس دنیا کائنات دا نظام بناؤن تو بعد ہر مقصد اندر اللہ تعالیٰ نے دو کیٹاگریاں رکھیاں جی، دو چیزاں رکھیاں جی۔ جس طرح اللہ رب العالمین نے جنت تے جہنم بنائی ہے، پھر اس تو بعد اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا، پھر اللہ رب العالمین نے سجدہ کرن دا حکم دیتا، الا ابلیس، سوائے ابلیس شیطان تو سارے نے سجدہ کر لیا۔ ابا واستکبرا، انہیں تکبر کیتا، غرور کیتا۔ ہن رہندی دنیا تک اللہ رب العالمین دے جڑے نیک بندے نے، اگر وہ اللہ دے احکامات نو بجا لاون گے تے انہاں واسطے اللہ تعالیٰ نے جنت تیار کیتی ہے۔ اور جڑے لوگ شیطان دی پوجا کرن گے، شیطان دے مگر لگن گے، دو ٹوک اللہ تعالیٰ نے انہاں لوگاں واسطے جہنم تیار کیتی ہے۔ رستے اللہ رب العالمین نے دو بنائے نے، ایک رستہ فرمایا جنت دی طرف جاندا ہے تے دوسرا رستہ فرمایا جہنم دی طرف جاندا ہے۔ اور اللہ تعالیٰ نے ہر بندے نو عقل شعور دیتا جے۔ پھر اللہ رب العالمین نے ایک کیٹاگری بنائی ہے نیکی تے گناہ دا۔ نیکی کرن والا بندہ جنت دے رستے دی طرف تے گناہ کرن والا بندہ جہنم دے رستے دی طرف۔ پھر اس تو بعد جڑا ساڈا مین مقصد ہے اسلام دا، اسلام تے کفر دا، وہ چیز ساڈے اندر جڑی جدا جدا ہے وہ حلال تے حرام۔ اور جس بندے نو حلال تے حرام دے اندر تمیز ہو جاوے، اس بندے دی عبادت دے اندر اللہ رب العالمین لذت پیدا کر دیندا جی۔ میں اج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر یہ چیز بیان کرنی ہے کہ نماز پڑھ کے، عبادت کر کے، نیکی کر کے بندے دی زندگی دے اندر بد سکونی کیوں جی؟ بڑے بڑے بندے نے، نمازی نے، پرہیزگار نے، اچھے لوگ نے، لیکن انہاں دیاں زندگیاں دے اندر بد سکونی، پریشانی، ان دی مین پرابلم کی ہے؟ پورے قرآن و سنت دے اندر اللہ رب العالمین نے جڑا دین نبی علیہ السلام تے نازل کیتا ہے جی نا، اس دین تو پتہ چلتا ہے کہ جڑا بندہ کلمہ پڑھن تو بعد، عقیدہ توحید اپناؤن تو بعد جڑا بندہ حلال اپناؤندا جے، اس بندے دی ہر عبادت، ہر دعا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول فرما لیتا جی۔ جس بندے دی زندگی دے اندر حرام ہے، اس بندے دی کوئی بھی عبادت، کوئی بھی نیکی اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر قبول نہیں ہوتی۔ سب تو مین پرابلم ہے جی، جڑا میں موضوع بیان کرنا نے تھوڑی جیاں گلاں سخت جیاں، لیکن میں کوشش کراں گا حدیث قرآن تہاڈے سامنے بیان کراں
اور موجودہ حالات کے مطابق اسی حرام نو اپنے اندر مسلط کس طرح کر لیا جائے. یہ میں موضوع اجے تاں بیان کرن لگا جے ہر دوسرا بندہ تمہانوں الجھیا ہویا پریشان مایوس نظر آئے گا. تسی ملکی حالات دیکھ لو، کسی بھی ملک دے حالات تسی پڑھ لو، خاص طور تے ملک پاکستان دے حالات. لوگ آپس دے اندر لڑتے نے، جھگڑتے نے، سیاستداناں دے پیچھے، پیسے دے پیچھے، اولاد دے پیچھے، دولت دے پیچھے. آخرکار مین وجہ کیڑی ہے؟ پریشانیاں دیاں، بیماریاں دیاں، الجھناں دیاں. ایک تا بندہ دیندار نہیں، ایک تا بندہ بے دین ہے، اس بندے تا پریشان ہونا بنتا ہے. لیکن ایک بندہ دیندار ہے، ایک بندہ مذہبی ہے، ایک بندہ نیک ہے، ایک بندہ نمازی ہے، اس بندے دی زندگی دے اندر بھی بدسکونی ہے، پریشانی. آخرکار ان دی مین پرابلم کی ہے؟ پورے قرآن و حدیث دے اندر اس چیز دا میں مطالعہ کیتا جے جیڑا بندہ کلمہ پڑھن تو بعد حرام دا استعمال کرتا جے اس بندے دی زندگی دے اندر اللہ رب العالمین بدسکونی پیدا کر دیتا جے. ہن اسی چیک کرنا جے کہ ساڈی زندگی دے اندر حلال کس قدر ہے تے حرام کس قدر ہے. بڑیاں بڑیاں شکلاں لوگاں نے نا ہے گا حرام جے انہوں حلال پیش کر کے تے لوگاں دے سامنے پیش کیتا ہویا جائے. لوگاں دے کولے ہیلے تے بہانے بڑے نے. سب تو پہلی چیز سمجھ لو، جس چیز تو نبی علیہ السلام نے منع کر دیتا، قرآن نے منع کر دیتا، ساری دنیا مل جاوے وہ چیز جائز نہیں ہو سکتی. بندہ بے شک اس چیز نو حلال بناؤن واسطے، صحیح بناؤن واسطے ہزاراں دلیلاں بھی دوے نا، بندہ ہزاراں گلاں بھی کرے، وہ چیز جڑی حرام ہے، جڑی غلط ہے، انہیں غلط ہی رہنا جی. اور سب تو زیادہ بندے دی زندگی دے اندر نحوست پریشانیاں یہ دی مین پرابلم حرام ہے. اور جس بندے نو حرام لگیا ہوئے نا وہ بندہ ایک لت تے کھڑا ہو کے پاویں ساری زندگی نیکیاں کرتا رہے، اس بندے دی ذرہ برابر نیکی اس بندے نو فائدہ نہیں دے گی. ہن مینوں تے تانوں سوچنا چاہیے جے یار اسی زندگی دے اندر 50-60 سال گزار کے اگر اللہ دی بارگاہ دے اندر پیش ہو گئے، اگر ساڈا رزق ہی حلال نہیں، ساڈی زندگی دے اندر حرام ہے، سمجھ لو دنیا بھی برباد تے بندے دی آخرت بھی برباد. آ چیزاں سب تو زیادہ اہم ترین چیز ہے. غربت پریشانی حالات بندے دے جس طرح دے بھی ہے، اگر بندہ حرام دا استعمال کرتا جے، ذرہ بھی بندے دی زندگی دے اندر حرام ہے، سمجھ لو بندے دی زندگی دے اندر بدسکونی ہے، سکون کوئی نہیں. تسی بڑے سمجھدار بندے بیٹھے ہو، بزرگ احباب بیٹھے ہو، ہر بندہ اپنے دلوں ایک سوال دا جواب اج لے کے جاوے یار اگر بندہ حرام کر دیا کھاندا کھاندا مر گیا، سمجھ لو بندے دی قبر بھی برباد، بندے دی آخرت بھی برباد. سب تو اس وقت مین ایشو اے جے اور ہر دوسرے گھر دا مسئلہ تے ہر دوسرے بندے دا مسئلہ جے. ان دے پیچھے وجہ پتہ کی ہے؟ رزق ہے. اے نہیں پتا کہ رزق حلال کمانا جے یا حرام کمانا جے. جس اولاد دی خاطر صبح تو لے کے شام تک دھکے کھاندے ہو، پسینے دے اندر شرابوز ہوندے ہو نا، ٹکے ٹکے بندے دی گل سن دے ہو، اگر وہ رزق حلال نہیں، اگر تیرا رزق تیری اولاد حرام کھا رہی ہے، تیری اولاد نافرمان جے، تیری اولاد باغی جے، تو اپنی قبر دا بیڑا غرق کیتا ہی کیتا جے. حرام کما کما کے تے اپنی اولاد نو کھوا کھوا کے اپنی اولاد دا بھی بیڑا غرق کر دیتا جے. اور انہاں چیزاں نو لوگ سمجھدے کوئی نہیں. جتھے جندہ دا لگدا ہے مسلمان دا لاوندا جے. اگر کسی بندے دا 10 روپیاں تے دا لگے وہ مسلمان 10 روپیاں تے دا لاوندا جے.
یہ مسلمان ہے، یہ دیندار ہے، انہوں نے نبی پاک دا کلمہ پڑھیا جے، اور اس معاشرے دے اندر نا سب تو بڑا ایماندار بندہ ہے جے، اللہ ماشاءاللہ جنوں اللہ نے بچایا جے، جندہ جتھے دا نہیں نہ لگا وہ ایماندار جے، اور جندہ جتھے دا لگدا ہے وہ بندہ دا لاؤندا جے۔ اتلی سطح تو لے کے تسی تھلے والی سطح تک دیکھ لو، ساڈے ملک پاکستان دی تباہی تے بربادی دے اندر مین پرابلم حرام ہے۔ ہر مسلمان دوسرے گھر دا مسئلہ حرام جے۔ یہ چھوٹیاں چھوٹیاں چیزاں اگر بندہ اپنی زندگی چوں کو کٹ دے، پھر بندے دی نماز بندہ پڑھے نا، پھر اللہ رب العالمین بندے نو چلدیاں پھردیاں جنت دی سیر کروا دیتا جے۔ بندہ نمازی ہوئے، بندہ نیک ہوئے، تے بندہ عقیدہ توحید تو بعد حلال کھاندا ہوئے، بندہ ہاتھ چکے نہ دعا واسطے، جیڑا بھی بول بندہ اپنی زبان چوں کڑدا ہے اللہ تعالیٰ بندے دی فوراً دعا نو قبول کر لیتا۔ لیکن اسی انہاں چیزاں دے بارے غور و فکر نہیں کیتا۔ ہن میں نبی علیہ السلام دیاں چند ایک حدیثاں تواڈے سامنے پڑھ کے سناؤنیاں جے۔ اج دا جیڑا خطبہ نا اینو توجہ دے نال سنیا جے اور کوشش کریا جے یار گلاں جا کے گھرے اپنی دھیاں پتراں نوں سناؤ، انہاں گلاں تے عمل کرو، اس چیز دی بڑی ضرورت ہے اس وقت۔ نبی علیہ السلام دی جڑی میں سب تو پہلی تانوں حدیث سناونی ہے، یہ حدیث بالکل صحیح ہے، ساری زندگی حدیث یاد رکھنی ہے، ذہن کے اندر رکھنی ہے۔ نبی علیہ السلام دیاں بے شمار حدیثاں نے، اگر کسے بندے نو نبی پاک دیاں ساریاں حدیثاں یاد نہیں آ، ایک حدیث پلے بن کے لے کے جانی ہے تے ساری زندگی حدیث ذہن کے اندر رکھنی ہے۔ اگر یہ بندے دی زندگی کے اندر حدیث رہے، ذہن کے اندر حدیث رہے، پھر بندے دی نماز دے اندر بھی سکون ہے تے پھر بندے دی عبادت دے اندر بھی سکون ہے، کیونکہ ساڈا مین مقصد نیکی ہے، اور قیامت والے دن جدو اللہ دے سامنے پیشی ہونی ہے مین مقصد نیکی ہے۔ میں سورت ملک دیاں پہلیاں دو آیتاں تواڈے سامنے پڑھیاں جے، انہاں دو آیتاں دے اندر اللہ رب العالمین نے یہ چیز سمجھائی ہے کہ زمین تے آسمان دا مالک اللہ رب العالمین نے مختصر گل ہے جے، اس تو بعد فرمایا جڑا اگلا جہان شروع ہونا جے سب تو زیادہ کامیابی اس بندے نو ملنی ہے جس بندے دی نیکی خوبصورت ہے، جس بندے دا عمال نامہ خوبصورت ہے۔ ہن ذرا اللہ رب العالمین دے قرآن تے اور نبی علیہ السلام دی حدیثاں تے ذرا غور فرماؤ۔ الہ العالمین دا قرآن اعلان کر رہے، فرمایا ہے میرے پیارے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا، لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ جس جوان دی زندگی دے اندر سورت ملک دیاں پہلیاں دو آیتاں آ جانا، وہ بندہ حرام نہیں کھاندا، اس بندے دی تنہائی پاک صاف ہوندی ہے، وہ بندہ لوگاں دے نال ظلم نہیں کردا۔ اللہ رب العالمین نے انہاں دوواں آیتاں دے اندر سمجھا دیتا جے زمین دا مالک اللہ رب العالمین ہے تے آسمان دا مالک اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام تو لے کے آخری امتی تک فرمایا جڑا سی آخری بندہ پیدا کران گے نا، ساڈا سب تو بڑا مقصد ہے کہ لیبلوکم ایکم احسن عملا۔ اسی تا کل قیامت والے دن جس وقت ساڈے سامنے پیشی ہونی ہے، اسی تا صرف اور صرف دیکھنا ہے لیبلوکم ایکم احسن عملا، کیڑے جوان دی جوانی پا
पाक साफ रही है, किस बुढ़ापे दा बुढ़ापा पाक साफ रहा है, केड़ा बंदा रब नू राजी करदा रहा जे। कोई हुक्मरान है, MP या MN या चौधरी है, पैसे आला जे। फरमाया ली यबलुवकुम अय्युकुम अहसनु अमला, इसे चीज से फरमाया क़यामत वाले दिन असी फैसला करना जे। जिस बंदे दी नेकी खूबसूरत होएगी, जिस बंदे दी जवानी खूबसूरत होएगी, जिस बंदे दा सजदा खूबसूरत होएगा, लखां अरबां खरबां रुपए वाला बंदा जे, मुल्क दा चौधरी है ते मुल्क दा MP है ते मुल्क दा MN आ, माया रब दी बारगाह दे अंदर आएगा, माया जिस्म भी नंगा होएगा ते रब दे सामने जिस वक्त पेशी होएगी ना, लोगां दियां नजरां दे अंदर बंदा मुल्क दा वजीर आला जे, लोगां दियां नजरां दे अंदर बंदा पैसे वाला जे। लेकिन साडे रब ने ना सिर्फ और सिर्फ इको ही चीज दा तराजू लाउणा जे, बंदे दी नेकी खूबसूरत है, अगर नेकी बंदे दी खूबसूरत है, बंदा बेशक मजदूरी करदा जे, दिहाड़ी करदा जे, टके टके बंदे दी गल सुनदा जे, लेकिन हलाल खांदा जे ते अल्लाह रब्बुल आलमीन दे नाल बगावत नहीं करदा। मैं इस बंदे दी अगर नेकी खूबसूरत होएगी, असी फरमाया सलामती दे नाल इस बंदे नू क़यामत वाले दिन जन्नत दे अंदर दाखिल कर दे। आ सब तो बड़ी कामयाबी है। हुण नबी अलैहिस्सलातु वस्सलाम दी सब तो पहली हदीस है, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे साहबा, जिस बंदे नू अल्लाह रब्बुल आलमीन ने सेहत दिती है, जिस बंदे नू अल्लाह रब्बुल आलमीन ने ईमान दिता जे, जिस बंदे नू अल्लाह रब्बुल आलमीन ने इज्जत दिती है, दौलत दिती है, ते ओ बंदा जान बुझ के रिज़्क़े हराम खांदा जे, हराम दा एक लुकमा खांदा जे। ते नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जे अल्लाह रब्बुल आलमीन इस बंदे दी 40 दिन दी कोई नेकी, कोई इबादत, कोई सजदा अपनी बारगाह दे अंदर कबूल नहीं कर दे। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी अज दे मेरे खुतबे दी ना सब तो पहली हदीस हजरत जी नोट करके लेके जाओ, नबी पाक दी हदीस दे बिल्कुल वाज़े अल्फाज है, जेड़ा बंदा जान बुझ के रिज़्क़े हराम कमाउंदा जे, हराम दा एक लुकमा भी खांदा जे ना जान बुझ के, इस बंदे नू पता जी आ चीज चोरी दी है, आ चीज डकैती दी है, मैं लोगों नू नाल फ्रॉड करके आ माल हासिल कीता जे, मैं इस बंदे ने एक लुकमा हराम दा खादा जे, मैं 40 दिन अल्लाह रब्बुल आलमीन इस बंदे दी कोई नेकी अपनी बारगाह दे अंदर कबूल नहीं करता। सब तो पहली हदीस। हुण असीं अपने इर्द गिर्द नजर दौड़ाइए, हजरत जी इत्थे बड़े बड़े हाजी साहब जे, बड़े बड़े नमाजी साहब जे, हराम लग्या जे, मुंह नू जिंदगियां लंघियां जे, और जेड़ा बंदा मुसलसल अपनी जिंदगी के अंदर हराम खांदा है ना, मैं उस बंदे की जिंदगी के अंदर सुकून नहीं होता। नबी पाक की सब तो पहली हदीस। दूसरी हदीस नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मेरे साहबा, जेड़ा जिस्म ना हराम दे पैसों के नाल पलिया होएगा, ये जिस्म फरमाया कल क़यामत वाले दिन जन्नत के अंदर नहीं जा सकता। हजरत जी इत्थे बिल्डिंगां बनाइयां जे, सूदी कारोबार करदा जे, रिश्वत का कारोबार करदा जे, लोगों का गरीब बंदे दस बंदे ने खून चूसिया होया जे, सूदी कारोबार है, रिश्वत है, चोरी है, डकैती है, फ्रॉड है, लोगों के नाल बंदा हाथ कर जांदा जे, पता ही नहीं लगन दिंदा। माया इत्थे तक किसी नूं नहीं ना पता, और रब नूं हर चीज़ की खबर है, केड़े केड़े बंदे ना कित्थे बह के किन्ना किन्ना फ्रॉड ते किन्ना किन्ना फरमाया जुआ खेलिया। मैं इस चीज का दावा करदा नहीं हजरत जी कि जिस बंदे की जिंदगी के अंदर हराम है, वो बंदा बेशक बैतुल्ला के अंदर जाके हज करे, उमरे करे, वो बेशक बंदा मस्जिद बनावे, वो बंदा लोगों दियां खिदमतां करे, उस बंदे नूं एक आने का सवाब नहीं, उस बंदे दी एक भी नेकी अल्लाह ताला दी बारगाह दे अंदर कबूल नहीं हुंदी। जिस बंदे दी जिंदगी दे अंदर मुसलसल हराम है, जेड़ा बंदा खुद भी हराम खा रहा जे ते अपनी औलाद का भी इस बंदे ने बेड़ा गर्क करके रख दिता है। औलाद की नाम फरमानी के अंदर सब तो मेन वजह जिहड़ी मुफस्सरीन ने अपनी किताबां के अंदर लिखी है, मैं जेड़ा बाप अपनी औलाद नूं हराम खवांदा जे, फरमाया उस बाप दी औलाद जिंदगी के अंदर ना फरमान होंदी जे। ये गल्लां कदी नहीं
سوچیاں بہ کے اولاد باغی نہ ہوئے تے کی ہوئے اسے اولاد دے پیچھے جھوٹیاں قسماں چکدا جے اسے اولاد دے پیچھے جھوٹے قرآن چک جاندا جے ایک ایک روپیے بدلے لوگاں دیاں عزتاں بندہ لٹدا جے ایک ایک روپیے بدلے بندہ سودی کاروبار کردا جے اے بندہ رشوت دا کاروبار کردا جے تیری زندگی دے وچ سکون کتھوں آوے سکون بعد سکون نہیں تاسی خود پیدا کیتی ہوئی ہے اے تا ایتھے آ اے اپنی مسجد ہے چلو شاید اپنی مسجد کے اندر جیڑا بندہ حرام کھاندا ان دی کوئی نیکی قبول نہ ہوئے یہ بیت اللہ جے سب تو عظیم جگہ جے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی ہے صحیح بخاری دی روایت ہے نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ ایک بندہ اپنے ملک تو چلدا جے سفر بن جا جے پیسہ جمع کردا جے لمبا سفر کر کے بیت اللہ کے اندر پہنچدا جے بیت اللہ کے اندر بندہ پہنچ کے غلاف کعبہ نو پکڑدا جے غلاف کعبہ نو پکڑ کے کہندا یا اللہ منو معاف کر دے یا اللہ منو معاف کر دے میں بڑا لمبا سفر کیتا جے میں پیسہ خرچ کیتا جے میں حج کرن واسطے آیا جے میں عمرہ کرن واسطے آیا جے یا اللہ میریاں دعاواں قبول فرما تے اللہ تعالیٰ دی طرف آواز آندی او میرے بندیا تیرا کھانا حرام دا تیرا پینا حرام دا تیرا پہننا حرام دا میں تیرا رب تیریاں عبادتاں کس طرح قبول کروں اتھے لوگاں دے نال بندہ فراڈ کر کے تے کہندا میں حج کرنا جی لوگاں نال فراڈ کر کے کہندا میں مسجد دے اندر پیسہ دینا جے اور نبی علیہ السلام دی اگلی حدیث فرمایا بغیر وضو تو نماز قبول نہیں میں اس بندے دا صدقہ قبول نہیں جس بندے دے صدقے دے پیسے اندر حرام دا مال جے اگر 1 روپیہ بھی حرام دا جے نا صدقہ پاویں لکھ روپیہ کر لا ایک آنے دا بھی ثواب نہیں لبنا صدقہ او قبول ہونا جے جس صدقے دے اندر اللہ رب العالمین نے جڑا دس دیتا جے کہ رزق حلال ہے اور جڑا بندہ نا نیت دے نال رزق حلال دے وچوں صدقہ کردا جے نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ ایک کھجور دا ٹکڑا اللہ دے رستے دے اندر دے دندا جے نیت بڑی خالص ہے کہ یار بڑی غربت ہے بڑے حالات خراب جے انہا مطلب ہے 1 روپیہ 2 روپیے 10 روپیے اللہ دے رستے دے اندر دیتا جے میں جس بندے نے اپنے رزق حلال دے وچوں ایک کھجور دا ٹکڑا اللہ دے رستے دے اندر خرچ کیتا نا میں اس کھجور دے ٹکڑے نو اللہ رب العالمین پال دیا جس طرح فرمایا تسی اپنے جانور پال دیو میں ایک کھجور دا ٹکڑا اللہ رب العالمین جس وقت پال دینا اے وعدہ فرمایا احد پہاڑ دے برابر ہو جاندا جے اے جس بندے نے اپنے رزق دے وچوں حلال مال دے وچوں اللہ دے رستے دے اندر صدقہ کیتا ہے اس بندے نو اللہ رب العالمین عظیم الشان اجر عطا کرتے اور میرا جملہ یاد رکھیا جے میں کہنا ہونا جے اس وقت سب تو بدبخت باپ ہو جے جیڑا اپنی جوان اولاد نو حرام کھوا رہا جے جیڑا اپنی جوان بیٹی نو جیڑا اپنے جوان بیٹے نو حرام کھوا رہا جے اس بندے نے اپنی قبر دا تا بیڑا گرک کاری لیا جے ہن حرام دے نال اپنی اولاد دی قبر دا بھی بیڑا گرک کردا پیا جے اپنی بیوی دی قبر دا بھی بندہ بیڑا گرک کردا پیا جے تینوں ہی پتا جے باہر کیڑے کیڑے بندے نا کنا فراڈ کیتا جے اج انہاں پیسیاں نا بیوی نو خوش کر لیں گا بچیاں نو خوش کر لوں گا لیکن نہ تیری کوئی نیکی قبول ہے تے نہ تیرا کوئی اللہ رب العالمین دی بارگاہ دے اندر اللہ تعالیٰ نے سجدہ قبول کرنا چاہیے اور حرام کھان آلا حرام کماؤن آلا ملک دا وزیر اعلیٰ جے ملک دا وزیر اعظم جے مسجد دا صدر ہے مسجد دا قاری ہے ملک دا وزیر اعظم ہے پنڈ دا ایم پی ہے چودھری ہے جس بندے نے جنہ فراڈ کیتا جے اس بندے دی زندگی دے اندر کدی بھی سکون نہیں آ سکتا بد سکونی دی مین وجہ یہ جے جتھے جندہ دا لگدا جے چوری ہے ڈکیتی ہے فراڈ ہے یہ بندہ کردا جے تسی اندازہ کرو شریعت نے حرام تو بچن واسطے کس طرح دیاں سزاواں رکھیاں جے
آغاز ہو رہا جے فرمایا جس بندے نے چوری کر لی ہے شریعت نے حد مقرر کر دیتی ہے اساری کا تو فرمایا چوری کرنے والی عورت ہے یا چوری کرنے والا مرد ہے اس بندے دے ہاتھ کٹ دے حرام نو لاگو کرنے واسطے کہ حرام نہ پھیل جاوے معاشرے دے اندر چوری کیتی ہے ہاتھ کٹ دیو اے نہیں کیا کہ چوری کیتی ہے سزا دیو میں جنہ ہاتھاں نال چوری کیتی ہے ہاتھ ہی کٹ دیو تاکہ معاشرے دے اندر حرام نہ پھیلے اور ساڈے معاشرے دے اندر کی ہے حضرت جی غربت بڑی ہے یار اسی تا غربت دیکھی کوئی نہیں اسی تا حالات دیکھی کوئی نہیں ون سمنیاں نعمتاں جے ون سمنے اسی تا کھانے پینے نے ون سمنے کپڑے نے میں تینوں اس دور کے اندر لے کے جانا جے جس دور کے اندر غربت سی حضرت جی اسی تا کوئی ذرہ بھی غربت نہیں دیکھی نبی علیہ السلام دی بیوی ہے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے سونے پیغمبر دا گھر سیگا تے سونے پیغمبر دے گھر دے اندر 3 مہینے کدی بھی چولہا نہیں سی چلیا صحابہ کرام بیان کر دے نے مسجد نبوی ہے تے مسجد نبوی دے اندر اگر کوئی مہمان آ جاندا سی نا لمبا سفر کر دے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کر دے سی کہ اس مہمان دی مہمان نوازی کون کرے گا صحابہ کرام بیان کر دے نے سی 7 گھر پھر لیندے سی سانو ایک بھی کھجور دا ٹکڑا نہیں سی ملتا انہوں نے حلال کھادا جے صحابہ کرام بیان کر دے کہ جنگ دا میدان ہوندا سی 2 مہینے دا سفر اسی کردے سی کھان واسطے چیزاں مک جاندیاں سی درختاں دے پتے توڑ کے اسی پیڑ بھردے سی اسی زندگی کدی حرام نہیں سی کھادا کہ نبی علیہ السلام دی زندگی بے شک جس طرح دی بھی گزری ہے حالات جس طرح دے سی صحابہ کرام بیان کر دے سی اپنی اکھاں دے نال دیکھ دے سی کہ نبی علیہ السلام تے ایسے حالات بھی آئے جے نبی علیہ السلام جنگ دے میدان دے اندر تے خندق کھود دے پینے بھوک دی انتہا جے صحابہ کرام دے ایک صحابی کے بیان کر دینے کہ نبی پاک نے اپنے پیڑ کے 2 پتھر بننے سیگے اس دن جس دن نبی علیہ السلام دے صحابہ تے نبی پاک خندق کھود دے پیسی اج ہٹا کٹا ہو کے چوری کردا جے ڈکیتی کردا جے سودی کاروبار کردا جے بھیناں دا حق مار کے بیٹھا ہویا جے اے دین دا سب تو بڑا ٹھیکیدار ہے حضرت جس گل 2 ٹوک ہے جیڑی شریعت نے حد مقرر کر دیتی ہے حلال ہے حرام ہے ساری دنیا کائنات مل جاوے جیڑی چیز حلال ہے انہیں حلال رہنا ہے جیڑی چیز حرام ہے انہیں کدی بھی زندگی حلال نہیں ہو جاتا ساڈے معاشرے دے اندر لوگاں نے بھیناں دا حق ماریا ہویا جے بھین نو لوگ حصہ ہی کوئی نہیں دیندے کی ہے جی مجھ دیتی ہے جی تینوں جیز دیتا وہ بھائی جان جنہ مرضی کچھ دے لا اگر بھین دی زمین دا 1 بھی انچ حصہ نپیا جے نا کل قیامت والے دن اسے بھین دا گریبان ہوئے گا انشاءاللہ اسے بھین دا ہاتھ ہوئے گا تے تیرا گریبان ہوئے گا تے اللہ تعالیٰ دی عدالت دے اندر فیصلہ ہوئے گا اج دا بھیناں ڈرا کے نا زمین اپنے نام کیتی ہوئی جے اگر کوئی بھین حصہ مانگ لوے تے کئی سال ناراضگی ہے حضرت جی شریعت نے اس چیز نو لاگو کر دیتا جے جڑا حصہ بھین دا جو بھین نو ملنا جے جڑا حصہ بھرا دا جے بھرا نو ملنا جے جڑا حصہ ماں دا جڑا حصہ بیوی دا جڑا حصہ بچیاں دا الگ الگ ملنا جے اگر کوئی اج 1400-1500 سال بعد اٹھ کے کہے کہ بھین دا حق نہیں بندا بھین نو اسی جہیز دے دیتا جے اسی بھین نو فلاں چیز دے دتی او بندہ سب تو بڑا مجرم ہے اگر تو اپنی بھین دا ذرہ برابر بھی حصہ نپیا جے سمجھ لے تو حرام مارے حلال حرام مارے اس واسطے یار مینوں تے تانوں اس چیز دی طرف سوچنا چاہیے جے کہ جی صبح شام جیڑی کمائی کرتے ہو کمائی حلال ہے یا حرام ہے اگر کمائی تیری حلال نہیں نا ایک لتے کھڑا ہو کے نیکیاں کر عبادتاں کر جو مرضی کر ایک آنے دی بھی نیکی دا اللہ رب العالمین دی بارگاہ دے اندر ثواب نہیں ملتا گلاں بڑیاں سخت نے لیکن معاشرے دی اس وقت سب تو زیادہ ضرورت ہے اسی دیکھو بینکاں تو اس بندے نے
सूद लिया होया जे, रिश्वत लई हुई है, जिथे बहंदा जे हराम जे, हराम दियां गड्डियां जे, हराम दियां इस बंदे दे कोले कोठियां जे, ये समझदा कि मैं बहुत बड़ा कामयाब बिजनेसमैन है। जिस ओहदे ते बहंदा जे, जिस कुर्सी ते बहंदा जे, किसी गरीब की गल नहीं सुनता जिन्नी देर तक बंदा रिश्वत ना लवे, जिन्नी देर तक इस बंदे की मुठ के अंदर पैसे ना दिते जान। ये सारी सारी अग है जिहड़ी अपने पेट के अंदर पा रहा जे। जिस गरीब के नाल जिस बंदे की तू मजबूरी का नजायज़ फायदा अज चकिया जे ना, चंद टकियां दे पिछे पैसे खत्म हो जाने जे, लेकिन जिहड़ा गुनाह कर बैठा जे, इस गुनाह की नहूसत तेरी कब्र तक जानी जे। इस वास्ते अपना रिज़्क हलाल करो। अज दे खुतबे का सब तो मेन मेरा मौजू है जे, मेन जुमला है जे, हजरत जी अगर चाहते हो ना जिंदगी सुकून दी गुजरे, आज जड़ी जिंदगी दे 4 साल सुकून दे गुजरे, घर दे अंदर लड़ाई झगड़ा खत्म होवे, अपना रिज़्क हलाल करो, अपने रिज़्क तो हराम कड्डो। सूदी कारोबार रिश्वत लेन देन के मामलात किसी बंदे ना फ्रॉड ना करो। अक्सर लोग झूठियां कसमां चक के सौदा बेचते हैं कि अल्लाह की कसमें मनो इन्ने दी चीज आई जे। नबी अलैहिस्सलाम ने फरमाया जिहड़ा बंदा झूठी कसम चक दिंदा है ना, अल्लाह ताला उस बंदे दे रिज़्क दे विचों बरकत चक लैंदा जी। मैं जिहड़ा बंदा झूठी कसम चकदा जे या जिहड़ा बंदा झूठा कुरान चकदा जे, मैं इस बंदे नूं उन्नी देर तक मौत नहीं होंदी जिन्नी देर तक फरमाया इस गुनाह दा वबाल इस बंदे ते ना पै जाए। साडे मुआशरे दे अंदर आम हो गया जी, छोटी जी गल होवे अल्लाह दी कसमें, अल्लाह दी कसमें कुरान लियाओ, झूठे कुरान चक लेंदे ने पैसों के बदले, इज्जत के बदले, औलाद के बदले झूठा कुरान इस बंदे ने चकिया होया जे। जिंदगी का सुकून खत्म है, वक्ती तेनू लोग शाबाश देंगे, वक्ती तेरी जिंदगी में सुकून आ सकता जे, लेकिन हमेशा वास्ते तू अपनी जिंदगी जहन्नम बना ली। इस वास्ते असी अपना रिज़्क चेक करना जी यार, अपनी औलाद का बेड़ा गर्क ना करो। मैं बड़े बड़े बंदियां नूं देखिया वल्ला, ऐसे ऐसे लोग फ्रॉड करते हैं, बंदियां नूं पता ही नहीं लगन देंदे किस बंदे ने किस हिसाब के नाल फ्रॉड किया जे। अब बाद लोग जे मस्जिदां दे अंदर बैठे हो जे, मस्जिद का पैसा जे, किसी की चुदराहट उनका पैसा जे, मुल्क का पैसा जे, जेड़ी भी चीज तेरे वास्ते हलाल नहीं ना, 1 रुपया भी खावेगा तेरे वास्ते हराम होवेगा। ते हराम खान वाले बंदे की जिंदगी के अंदर कभी भी सुकून नहीं आया। लियबलुवकुम अय्युकुम अहसनु अमला, मैं ऐसे ही बुनियाद ते असी कल क़यामत वाले दिन फैसला करना जे। और जिन्हों ने रिज़्क़े हलाल खादा जे ना, नबी अलैहिस्सलाम जा रहे ने हसन ते हुसैन नाल ने, खजूर का टुकड़ा जमीन ते पिया चक के मुंह दे विच पा लिया, तो नबी करीम ने फौरन खजूर उंगली पा के मुंह चो बाहर कर दी। मैं अल्लाह रब्बुल आलमीन ने आले मुहम्मद के सदका हराम कर दिता जी, मैं नहीं चाहता कि मेरे निवासियों के पेट के अंदर हराम जाए। इत्थे औलाद है कोई फिक्र फाका नहीं आ रही, बंदा बाहर फ्रॉड करके आंदा जे, बाहर बंदा जाल साजी करके आंदा जे, झूठियां कसमां चक के आंदा जे, बीवी नूं लियान के पैसे दिंदा जे, औलाद नूं लियान के पैसे जिन्ना दे। हजरत जी हराम जे, अगर तेरा रिज़्क हलाल है ना, घट कमाला, पानी ते गुजारा कर लो, प्यास से गुजारा कर लो। हराम खाओगे ना जिंदगी कभी भी सुकून नहीं। अगर हलाल खाओगे हाथ चकोगे, जेड़ी भी दुआ करोगे अल्लाह ताला उस बंदे की फौरन दुआ कबूल कर लेंगे। और आ जड़ियां दुआवां साडियां अटक गई जे, लटक गई जे, इसकी मेन वजह है जे नबी पाक ने फरमाया जिस बंदे का रिज़्क हलाल नहीं, उस बंदे की कोई भी दुआ अल्लाह रब्बुल आलमीन कबूल नहीं करता। मदीना जे ते मुबारक गल सुनिया जे नौजवानों, ईमान ताज़ा करो जरा, जिस बंदे ने रिज़्क़े हलाल खादा होवे ना, अल्लाह रब्बुल आलमीन उस बंदे नूं बरकतां किस तरह अता करदा है। मुबारक है। ते बंदे ने कहा कि मेरे आ जिहड़ा मेरा बाग है इहदी तुसीं ना रखवाली करनी। बड़ा मालदार बंदा सी, मुबारक होण नामी बंदा ना इस बंदे दे बाग दी हिफाजत करन लग पिया। मैं एक किताब के अंदर पढ़िया कि इनका मालक ना 6 साल तो बाद या 7 साल तो बाद वापस आया।
تے باغ دے اندر داخل ہویا تے باغ دے اندر بیٹھ کے نا آواز لائی مبارک منو ایک درخت تو پھل تا لیان کے دے مبارک گیا ایک درخت تو پھل توڑ کے لیاندا مالک نے کھادا تے پھل دا ذائقہ کڑوا میں دوسرے تو جا اوتھے گیا تے پھر کڑوا غصے نہ بول کے آکھیا تینوں 6-7 سال ہو گئے جے تینوں اے نہیں پتا کہ کیڑے درخت دا پھل میٹھا جے کیڑے درخت دا پھل کڑوا جے تو پھل نہیں کھاندا تے مبارک نے تاریخی جملہ آکھیا سی کہ جس وقت اپنی گل ہوئی سی نا گل رکھوالی دی ہوئی سی گل اے نہیں سی ہوئی کہ تو باغ دا پھل کھالا میں 6-7 سالاں دے اندر میں تیرے باغ دا ایک بھی پھل اپنی زبان دے نال لا کے نہیں دیکھے کرے گیا کرے جا کے اپنی بیٹی نو کہندا میں تیری شادی ایک ایسے بندے نال کرنی جڑے اس روئے زمین تے میریاں نظراں دے اندر سب تو زیادہ ایماندار ہے واقعہ مختصر شادی ہوگی شادی تو بعد اللہ تعالیٰ نے ایک بیٹا دیتا اس بیٹے دا نام عبداللہ بن مبارک وقت دا امام جے جیڑا بھی طالب علم حدیث پڑھتا جی عبداللہ بن مبارک دا ذکر کرتا جے رہندی دنیا تک لوگ عبداللہ بن مبارک نو یاد رکھ دینے اور عبداللہ بن مبارک خود بیان کر دینے کہ لوگ نا کرائے تے مکان لین واسطے ہوندے سی میرے نال دا مکان ایک دن خالی ہویا تے ان دے مالک دے کول ایک بندہ آیا تے بندہ آن کے کہندا کہ منو مکان کرائے تے دے دے میں آندا میں ڈبل کرایہ لوں گا میں ڈبل کس چیز دا میں ایک تا اس مکان دا کرایہ دوجا عبداللہ بن مبارک دی ایمانداری دا کرایہ کہ میں تینوں ایڈا اچھا گوانڈ دے کے جا رہی ہوں ایسے انسان بنو کہ تھے دکان دی چوری مل دی چوری جتھے کام کردا اوتھے یہ بندہ ہاتھ دکھاوندا جے پھر لوگ پتہ کہ میں پتہ ہی نہیں لگن دیتا یار اس بندے نال میں فراڈ کر کے آیا جے میں تو اس بندے نو ہاتھ دی صفائی ایسی دکھائی اس بندے دیاں میں اکھاں دے وچ ایسی مٹی پائی میں پتہ ہی نہیں لگن دیتا میں انے پیسے دا فراڈ کر کے تے لوگ آن کے دس دے جے میں انہا روپیے کما کے آیا جے جننے مرضی پیسے کماؤ اکثر لوگاں نے بینکاں دے اندر سود تے پیسہ لیا ہویا جے اے لوگاں دے نزدیک حلال ہے اے سب تو وڈا ہے حرام ہے جڑا ہر دوسرا مسلمان کہندا کہ چلو سودی کاروبار کر لو بینکاں دے کولو پیسے لے لو سارا جہنم دی اگ ہے اس واسطے گلاں بڑیاں تلخ نے لیکن یار آ سوچن والی گل جے اگر نماز پڑھ کے بھی حرام کھا رہا نا اگر روزہ رکھ کے بھی قرآن پڑھ کے بھی مسجد دے اندر رہ کے بھی اگر تیرا رزق حلال نہیں نا تیریاں نمازاں دا کوئی فائدہ نہیں تیریاں نیکیاں دا کوئی فائدہ نہیں اور نبی علیہ السلام نے فرمایا جے کہ جیڑا بندہ عقیدہ ہے توحید تو بعد رزق حلال کھاندا جے اپنی اولاد نو بھی رزق حلال فرمایا کماوندا دے مایا اے بندہ مجبور ہوندا جے پریشان ہوندا جے مایا بندہ وضو کردا جے تے 2 رکعتاں پڑھدا جے تے اللہ دے سامنے ہاتھ چک دیندا جے یا اللہ میری بیٹی بیمار ہے یا اللہ میرا بیٹا بیمار ہے فلاں کام میں مایا بندہ اپنی زبان چ جملے کڈدا جاندا تے اللہ تعالی اس بندے دیاں دعاواں قبول کردا جاندا جے اس طرح دے نوجوان اور اس طرح دا ایماندار بندہ سب تو بڑی کامیابی کی اپنے آپ کو ایماندار بناؤ مسلمانی تا بڑی بات دی گل ہے نا اپنے آپ کو صرف ایماندار بنا لو کہ اسی امانت دار بھی ہاں ایماندار بھی ہاں جڑی چیز ساڈی نہیں وہ ساڈی نہیں پاویں وہ 10 روپیاں دی تے پاویں وہ 10 لاکھ دی ہے جڑی چیز ساڈی نہیں وہ ساڈی نہیں جتھے یار کوئی چیز کسے دی پئی رہن دیو اگر جھوٹ مار کے سودا نہ بیچو سچ لوگاں نو دسو کہ سچی گل آ جے گھاٹا پیندا تے پے جاوے کنا گھاٹا پوے گا لیکن یار اس گھاٹے دے نال اگر سانو کل قیامت والے دن اللہ دی جنت لب گئی سب تو بڑا ساڈے واسطے انشاءاللہ منافع ہوئے گا اللہ تعالیٰ سانو انہاں چیزاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور اللہ رب العالمین سانو ہمیشہ
ساری زندگی رزق حلال کھان دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ سانو حرام دے کولو بچائے، حرام دے جننے بھی شعبہ جات نے اللہ رب العالمین انہاں شعبہ جات دے کولو سانو بچا کے رکھے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔